سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونہا تذہل کل مرضعۃ اما ارضعت وتضع کل ذات حمل حملہا وتری الناس سکارا وما هم بسکارا ولكن عذاب اللہ شدید۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید۔ جدی ذات، صفات، کمالات کے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطہ۔ سامعین محترم، اس مال کے حقیقی دا ساڈے تے بہت بڑا کرم ہے، او دی رحمت کہ جس مالک نے سانو اپنے گھر دے اندر جمع فرمایا، جمعہ ادا کرن واسطے، جمعہ پڑھن واسطے، قرآن و حدیث دے سنن اور سنان واسطے۔ پچھلا جمعہ قبراں دے وچوں لوکاں نو اٹھایا سی، اج دا جمعہ ہے کہ میدان محشر دے اندر لوکاں نو پیش کرنا ہے۔
او میدان محشر جدا پہلا دن 50,000 سال دا دن ہو جدی لمٹ انی لمبی ہے. سورج بالکل سوا نیزے تے آ جائے گا 1 میل دے فاصلے تے. زمین بدل دیتی جائے گی, زمین تانبے دی ہو جائے گی. اس میدان دے اندر اسی سارے پیراں تو ننگے, جسماں تو خالی, بدناں تو ننگے ہوں. ہن سورج 9 کروڑ 26 لاکھ میل دور ہے. جو دی تپش دا عالم دیکھو کتنا ہے. تے جدوں یہی سورج 1 میل دے فاصلے تے آ جائے گا پھر کی بنے گا؟ جدوں زمین بالکل تانبے دی ہوئے گی, سورج دی تپش اگ جڑی اس زمین تے پئے گی, تانبا جڑا گرم ہو جائے گا, پگھل جائے گا. اس ٹائم تے ذرا غور کیجئے ادوں کی حالت ہوئے گی. اور قرآن نے بڑا وسیع و عریض میدان محشر دا مضمون بیان کیتا ہے. ذرا غور کیجئے. قرآن پاک ایچھے کوئی نہیں. اس واسطے قرآن نے جگہ جگہ تے تذکرہ کیتا ہے کہ تے اللہ فرماندے نے القاریۃ ملقاریۃ وما ادراک ملقاریۃ یوم یکون الناس کالفراش المبثوث وتکون الجبال کالعہن المنفوش فاما من ثقلت موازینہ فہو فی عیشۃ راضیہ وَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ فَأُمُّهُ حَاوِيَةٌ وَمَا أَدْرَاكَ مَا هِيَ نَارٌ حَامِيَةٌ. فرمایا کو جڑی ہے قیامت دا دن ہوئے گا تسی جان دے ہی نہیں. جدوں لوکانو اس طرح لوگ میدان محشر چون گے جس طرح بکھرے ہوئے پتنگ ہوندے نے, تے جیڑے پہاڑ نے یہ ریزہ ریزہ ہو جان گے, تے جنہاں دے امال وزنی ہو گئے. فَأَمَّا مَنْ ثَقُلَتْ مَوَازِينُهُ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ. وہ عیش و عشرت دی زندگی چ ہون گے. تے جنہاں دے امال ہلکے ہو گئے او دو قیامت دے دن حاویہ جہنم ہے, جہنم دا ایک گڑا او دے اندر پھینکے جان گے. آؤ نا ایک گڑ گڑان والی رولا پان والی نو تسی نہیں جان دے. تے کیتے اللہ فرماندے نے اِذَا الشَّمْسُ كُوِّرَتْ اِذَا الشَّمْسُ كُوِّرَتْ وَإِذَا النُّجُومُ انْقَدَرَتْ. فرمایا میرے محبوب اعلان کر دیو اے جڑا سورج اے چڑھ جائے گا. وَإِذَا النُّجُومُ انْقَدَرَتْ, جڑے تارے نے اے چڑھ جان گے, سورج بے نور ہو جائے گا. وَإِذَا الْجِبَالُ سُيِّرَتْ, جڑے پہاڑ نے نا یہ بالکل انہی ہوئی روئی کی طرح ہو جان گے. وَإِذَا الْإِشَارُ اُتِّلَتْ وَإِذَا الْوَحُوشُ حُشِرَتْ. اے جننے درندے پرندے نے نا اللہ دے نے میں سارے انہوں کٹھیاں کر لوانگا. وَإِذَا الْبِحَارُ سُجِّرَتْ, تے جیڑے سمندر نے انہاں دے پانی ابل پہن گے, انہاں دے پانی اگ بن جان گے. وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ, کوئی جوڑا بھی ایسا نہیں رہے گا جڑا اللہ دی دربار چ پیش نہیں کیتا جائے گا. وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ, او جڑی بچی نو نجائز قتل کیتا سی بغیر کسے جرم تو بغیر کسے گناہ تو, وہ بچی کہے گی ابا منو کیوں قتل کردہ رہے ہیں. انہیں سوال کرنا ہے کہ بغیر گناہ تو اللہ منو ابا جی تسا منو قتل کر دیتا. وَإِذَا الصُّحُفُ نُشِرَتْ, اے جڑے صحیفے نے نا انہاں نو کھلار دیتا جائے گا. مراد کی ہے تیری زندگی دے اعمالاں دے جڑے دفتر نے
انہاں نو کھول دیتا جائے گا وَإِذَا السَّمَاءُ كُشِطَتْ وَإِذَا الْجَحِيمُ سُعِرَتْ وَإِذَا الْجَنَّةُ أُزْلِفَتْ عَلِمَتْ نَفْسٌ مَّا أَحْضَرَتْ. جو جان نے کیتا ہوئے گا، جو عمال اساں کیتے ہونگے، وہ اللہ دے دربار دے اندر حاضر ہو جان گے. آؤ نا قرآن دا ایک اور مقام سن لو. اِذَا السَّمَاءُ انفطرت وَإِذَا الْكَوَاكِبُ انتَثَرَتْ. اللہ آسمان پھٹ جائے گا، تارے چڑھ جان گے. وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ. سمندر جیڑے نے ابل پہن گے. وَإِذَا الْقُبُورُ بُوسِرَتْ. قبراں ساریاں کھل جان گیاں. عَلِمَتْ نَفْسٌ مَّا قَدَّمَتْ وَأَخَّرَتْ. ہر جان لے گی جو انہیں کیتا ہے تے جو انہیں اگے بھیجیا تے جو پیچھے چھڑیا. یا ایھا الانسان ما غرک بربک الکریم. ایک قرآن ہے، قرآن جگہ جگہ تے کتے اللہ فرماندے نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم اذا السماء انشقت وأذنت لربها وحقت وإذا الأرض مدت. اب دیکھ لے سارے آخرت دے تذکرے ہی ہو رہے نے، میدان محشر دے تذکرے اللہ کر رہے نے قرآن دی جگہ جگہ تے. کتے میرے رب کائنات نے فرمایا میرے محبوب اعلان کر دے ہو کائنات دے اندر زندگی بسر کرنے والے. اذا وقعت الواقعہ لیس لوقعتها کاذبا. جدوں واقع ہون والی واقع ہوئے گی. مراد کی ہے کہ جدوں میدان محشر بپا ہوئے گا قیامت واقع ہو جائے گی. میں تے پڑھ رہا سا نبی پاک فرماندے نے بندے نے ایسرا کر کے کپڑے دا تھان کھولے ہے تے ادھروں قیامت دا بگل کھڑک جائے گا. اینو اینی مولت بھی نہیں ہونی کہ میں تھان نو لپیٹ ہی لواں. بینس دا تھان ایسرا ہاتھ چ پھڑیا تے دودھ چوندا پیا. اجے تھان دے وچوں دودھ باہر نہیں آئے گا تے قیامت قائم ہو جائے گی. ذرا غور کرو نا، اے دے آن چ کوئی دیر نہیں. اے جمعے دا دن قیامت قائم ہونی ہے. جمعے دے دن تے آمینہ دے لال فرماندے نے جمعے والے دن ہر چیز رب کولوں ڈر دیئے کتے اج قیامت قائم نہ ہو جائے. سوائی انسان تو انہوں ڈاری کوئی نہیں. جمعے والے دن چوریاں کردا ہے، ڈاکے ماردا ہے، جھوٹ بولدا ہے، سود کھاندا ہے، سودی کاروبار کردا ہے، یتیماں دے حق ماردا ہے. جمعے والے دن بھی گناہ کرن تو باز نہیں ہوندا. تے ہر جانور جیڑا وہ جمعے والے دن ڈردا ہے جب تک سورج غروب نہیں ہو جاتا کہ آج قیامت نہ قائم ہو جائے. قرآن کہندا ہے اذا وقعت الواقعہ. او دے واقع ہون چ کوئی شک نہیں. لیس لوقعتها کاذبہ. کوئی جھوٹ نہیں قیامت دے آن چ. خافضۃ الرافعہ اذا رجت الارض رجا وبست الجبال بسا فکانت ہباء منبسا وکنتم ازواجا ثلاثا فاصحاب المیمنہ ما اصحاب المیمنہ واصحاب المشأمہ ما اصحاب المشأمہ والسابقون السابقون اولئک المقربون. اے ویکھ لے زمین چٹیل میدان ہو جائے گی. زمین تے کوئی پہاڑ، کوئی ویکھ لے مکان دکان، کوئی پلازا نظر نہیں آئے گا. اللہ اللہ اللہ. پہاڑ بھی جڑے نے انہی ہوئی روئی دی طرح اس طرح ہون گے کہ جدو بی بی سوتر کٹ دی ہے نا، کٹن دے دوران جڑی روئی اڑ دی ہے نا، انہوں کیا گیا ہے کہ پہاڑ اس روئی دی طرح ہو جائے. ذرا غور کرو. اور تینہ گروہاں دے اندر اللہ دے دربار چ پیش ہونا ہے. پہلا گروہ کون ہے؟ سجے ہاتھ والے.
دوجا گروہ کیڑا ہے؟ کھبے ہاتھ والے. تے تیسرا گروہ والسابقون السابقون. کہہ دیو سبحان اللہ. والسابقون السابقون اولئک المقربون. اللہ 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 حق اللہ. یہ سبقت لے جان والے نمازاں پڑھن چ نیکیاں کرن چ ایمان لے آن چ سبقت لے جان والے یہ تیجا گروہ ہوئے گا. تے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے قیامت دا دن ہوئے گا جدوں اے لوگ اللہ دی عدالت پیش ہون گے, اللہ دے دربار دے اندر پیش کیتے جان گے. انہاں دیاں حالتاں کی ہون گیاں. آمینہ دے لال فرماندے نے کئی بندے جڑے نے انہاں کو ایک کوٹ ہوئے گا, کئی بندے نے دو بندیاں کو ایک کوٹ ہوئے گا, کئی بندے نے تنہ کو ایک کوٹ ہوئے گا, کئی بندے نے چون کو ایک کوٹ ہوئے گا, تے کئی بندے نے پنجان دے کول ایک سواری ہوئے گی. اللہ اللہ. تے کئی بندے ایسے نے جنہاں دے پیچھے آگ لگی ہوئے گی, وہ آگ انہاں دے مگر مگر ہوئے گی, یہ اگے دوڑ دے ہون گے. جتھے رات گزارن گے آگ بھی اوتھے ہی نال رات گزارے گی. اللہ اللہ. تے آمینہ دلال جناب محمد الرسول اللہ کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے. ذرا غور کیجئے میرے پیغمبر دی حدیث سن لو. فرمایا لوگو انہاں لوکاں دے 3 گروہ ہون گے. اللہ اللہ اللہ. 3 گروہاں دے اندر کئی ڈرن والے تے کئی 2 افراد تے تیسرا گروہ جنہاں نو جہنم اللہ دی عدالت کھڑے گی. آئیے میں اگے چلا. اٹھن تو بعد جڑے لوگ نے کافر قبران دے وچوں اٹھن گے انہاں دی کی حالت ہوئے گی. کچھ لوگ اس طرح اٹھن گے انہاں دے حواس تے اعضاء جڑے نے کم کر دے ہون گے. کئی بندے اٹھن گے انہاں دے حواس ہی قائم نہیں ہون گے, انہاں دے اعضاء بھی کم نہیں کر دے ہون گے. کئی جہنم دی طرف دھکیل کے کھڑے جان گے. آمینہ دے لال فرماندے نے جہنم جیڑا ہے اس طرح میدان دے حشر دے اندر لے آ کے کھڑا کر دیتا جائے گا. جہنم دیاں 70,000 لگاماں ہون گیاں. ایک ایک لگام نو 70,000 فرشتے نے پکڑیا ہوئے گا. تے پتہ کی آکھے گا جہنم تارے گا آوازہ مارے گا حل من مزید. اللہ لے اپنے باغی جڑے دنیا دے اندر تیریاں نعمتاں کھا کے تیری زمین تے بغاوتاں کر دے سن, تیرا کہنا نہیں سن مندے, دنیا دے اندر من مرضی کر دے سن. اللہ لیا میں پریا نہیں جاواں گا. جن نے دنیا جو تیرے نام فرمان نے اللہ انہوں نے میرے اندر داخل کر. ایک لگام نو 70,000 فرشتے نے پکڑیا ہوئے گا. اللہ میری توبہ میری توبہ. آئیے ذرا غور کیجئے جہنم داردہ ہوئے گا. تے میرے ویر کوئی بدن تے چفیرے کپڑا نہیں ہونا. حضرت اماں جی عائشہ صدیقہ کہہ دیو رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے یحشر الناس یوم القیامتی حفاتن عراتن گرلن قلت یا رسول اللہ الرجال والنساء جمیعا ینظر بعضکم الی بعض. فرمایا قال یا عائشہ الامر اشد من ان ینظر بعضهم لبعض. اماں جی فرماندیاں نے سونیا محبوبہ تسی آندے ہو سارے لوگ ننگے ہون گے, سارے لوگ بدنا تو خالی ہون گے. سونے ینظر بعضکم الی بعض. مرد بھی ننگے تے عورتاں بھی ننگیاں تے سونے کوئی کسے دی طرف ویکھے گا نہیں. فرمایا عائشہ تو ویکھن دیاں گلاں کرنی ہے, تیرے رب دیاں دہشتاں نہیں سخت ہون گیاں, کوئی کسے دی طرف ویکھ نہیں سکے گا. اللہ اللہ حق اللہ. ایک دن جگاں دے پیر تشریف لے آئے تے اماں جی عائشہ رو رہیاں نے تے آقا فرماندے نے عائشہ ما یبکی کے یا عائشہ, عائشہ تینو آج کیڑی چیز نے روایا ہے. فرمایا محبوب جی
ذکرت النار اج مینوں بیٹھیاں بیٹھیاں جہنم یاد آ گئی تے میں رون لگ پئی بیٹھیاں بیٹھیاں نا جہنم یاد آ گئی تے میں رون لگ پئی سونیا جہنم دی اگ نو یاد کر کے کون ماں عائشہ جدے جنت دے اعلان اللہ نے عرش بری تو کیتے نے تے او جہنم نو یاد کر کے رو رہی ہے تے تینوں مینوں رون کیوں نہیں آوندا بھائی اسی بھی کدی روئے ہیں تنہائی چ اسی بھی کدی جہنم دی عذاب نو یاد کیتا ہے کئیاں نے قبراں چ اٹھنا ہے تے رب نے انیا کر کے اٹھانا ہے انیا کر کے یہ کون لوگ نے وَمَنْ آرَزَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ قرآن جے قرآن جیڑے لوگ دنیا جو قرآن نہیں پڑھ دے قرآن تو منہ پھیر لیا نماز نہیں پڑھ دے اللہ فرماندے نے اسی انہاں نو قیامت نو قبراں چوں انے کر کے اٹھاواں گے یہ کہن گے اللہ ساڈیاں تے اکھاں سن فرمایا دنیا چ سن ہن نہیں میں تہاڈیاں اکھاں دی بینائی نو سلب کر لیا اللہ اللہ حق اللہ تے ذرا غور کیجئے توجہ میرے وال اور میرے نال نال چل دے جاؤ قرآن تے صحب قرآن دے فرامین نو سن دے جاؤ حضرت اما جی عائشہ فرماندیاں نے سونیا حال یذکرون یوم القیامہ سونیا ایتھے تے آندے ہو عائشہ تیرے نال بڑا پیار ہے بڑی محبت ہے تے قیامت نو بھی یاد کرو گے سونیا قیامت نو بھی یاد کرو گے اللہ اللہ تے آمینہ دے لال فرماندے نے عائشہ فی ثلاثت مواطن لا یذکر احد احدا عائشہ تین جگہ ایسیاں نے جتے کوئی بھی کسے نو یاد نہیں کر سکے گا فی ثلاثت مواطن تین جگہ ایسیاں نے جتھے کوئی بھی کسے نو یاد نہیں کر سکے گا وہ کیڑیاں نے تین جگہ پہلی فرمایا جدو نامہ اعمال سجے کھبے اچ پھڑائے جان گے عائشہ میں محمد بھی ادو تھانوں بھول جاواں گا نامہ اعمال سجے کھبے اچ پھڑائے جانے نے حالت کی ہونی ہے قرآن میں تیرے تو لکھا جانا ہون تے وار دیا میں قربان کر دیا تیرے ایک ایک لفظ تو تے حق ادا نہیں ہوندا اللہ جس نبی تے چٹھی اتاری آ او دے روزے تے کروڑا رحمتہ نازل فرما قرآن کہندا وَيَوْمَ نُسَيِّرُ الْجِبَالَ وَتَرَى الْأَرْضَ بَارِزَةً وَحَشَرْنَاهُمْ فَلَمْ نُغَادِرْ مِنْهُمْ أَحَدًا وَأُرِزُوا عَلَىٰ رَبِّكَ صَفًّا وَأُرِزُوا عَلَىٰ رَبِّكَ صَفًّا لَقَدْ جِئْتُمُونَا كَمَا خَلَقْنَاكُمْ أَوَّلَ مَرَّةٍ بَلْ زَعَمْتُمْ أَن لَّن نَّجْعَلَ لَكُم مَّوْعِدًا جدوں میدان محشر بپا ہوئے گا زمین جیڑی ہے تانبے دی بن جائے گی زمین بدل دیتی جائے گی آسمان ٹوٹ جائے گا جنہیں بھی زمین تے پہاڑ نے زمین چٹیل میدان بن جائے گی تے فرمایا تسی اللہ دے دربار دے اندر پیش کیتے جاؤ گے تو آڈے وچوں کوئی بھی پیچھے باقی نہیں رہے گا فرمایا تسی اللہ دے دربار چ پہ وحشرناہم فلم نغادر منہم احدا تو آڈے وچوں کوئی بھی پیچھے نہیں رہے گا تے قرآن وَأُرِزُوا عَلَىٰ رَبِّكَ صَفًّا
صف در صف تسی اللہ دے دربار چ پیش ہوو گے وَأُرِزُوا عَلَىٰ رَبِّكَ صَفًّا لَقَدْ جِئْتُمُونَ كَمَا خَلَقْنَاكُمْ أَوَّلَ مَرَّةٍ بَلْ زَعَمْتُمْ أَن لَّن نَّجْعَلَ لَكُم مَّوْعِدًا تسی اس حالت پیش ہوو گے اول مرہ جویں پہلی مرتبہ تسی ماں دے پیٹ چو پیدا ہوئے سو نا اس حالت چ تساں اللہ دے دربار چ پیش ہوئے ہن ماں دے شکم جو بندہ دنیا تے ہوندا کی حالت ہوندی بولی لکوں وی ننگا دے گلوں وی بولو ننگا اس حالت چ اللہ نے پیش کر اس حالت اول مرہ صف در صف قطار در قطار ایشا ایک کوئی صف نبی کھڑے نے ایک کوئی صف چ ولی کھڑے نے ایک کوئی صف دے اندر بدکار کھڑے نے او صحیح صف چ تہجد گزار کھڑے نے او صحیح صف چ نمازی کھڑے نے او صحیح صف چ بے نماز کھڑے نے اللہ اللہ ووزی الکتاب فتر المجرمین ادھر میرے وال ویکھو ووزی الکتاب اس طرح کر کے نا اج جڑی تیری فرشتے لکھدے نے نا پے کندیاں تے بیٹھ کے دو منشی تیری ایک ایک ادا نوٹ کرن دے نے ایک ایک ادا نوٹ کر دے نے پے لیکن تینوں پتہ نہیں لگدا اے دو منشی نہیں بیٹھے اے دنیا دے منشی تے کوئی پیسے پوئے لے کے تے کوئی ہیر پھیر کر لین دے جڑے رب دے منشی نے انہاں ایک ذرہ برابر بھی اونچ نیچ نہیں کرنی تیرے موڈیاں تے بیٹھے نی دو بندے خدا اور تیرے موڈیاں تے ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید اے دو بیٹھے چنگے بول بولیا کر ذکر اذکار کریا کر اپنی زبان دے وچوں نہ شکریہ نہ کریا کر گالیاں نہ دیا کر یہ سارا کچھ منشی لکھن دے نے تیرے موڈیاں تے بیٹھے نی دو بندے خدا تیری نوٹ پہ کر دے نے ایک ایک ادا اوے بندیا سوچ سمجھ کے ڈیری لکھا قیامت دے دن رب نے دینیاں وخا ایویں مفت وچ نہ عاشق نبی دا صدا پہلے صورت تے سیرت نبی دی بنا اے جڑی ڈیری ہے ووسی الکتاب فاتر المجرمین مشفقین مما فیہ ویقولون یا ویلتنا مالی حاذا الکتاب لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاها ووجدوا ما عملوا حاضرا ولا یظلم ربک احدا ویکھ لے آقا فرماندے نے عائشہ جدوں نامہ اعمال سجے کھبے اچ پھڑایا جانا اودوں میں محمد تھانوں یاد نہیں کر سکاں گا کوئی کسے نو یاد نہیں کر سکے گا ہائے قرآن میں تیرے تو لکھا جانا ہون تے وار دیاں آئیے ہن ذرا غور کیجئے جے نامہ اعمال سجے اچ مل گیا تے پھر تے اوتھے موجاں ہی موجاں ہونیاں نے نا او بول دے نہیں پھر تے موجاں ہی موجاں ہون گیاں قرآن جے فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ ویکھ کتھوں کتھوں قرآن دیاں کڑیاں ملن دیاں اللہم اجعلنا منہم اللہ سانو بھی انہاں لوکاں جو کر دے اچھی کہہ دیو آمین اللہ جنہیں تیرے بندیاں بندے آئے اللہ انہاں نو سجے ہاتھ والیاں چو کر دیں فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ إِنِّي ظَنَنتُ أَنِّي مُلَاقٍ حِسَابِيَهْ
فہو فی عیشۃ راضیہ فی جنت عالیہ قطوفہا دانیہ کلوا واشربوا ہنیئا بما اسلفتم فی الایام الخالیہ. کہو سبحان اللہ. اے سجے ہاتھ والے موجہ ہی موجہ نے. اللہ کہیں گے یہ سجے ہاتھ نامہ مال نے پڑھیا اس طرح کر کے پتہ کی آندا ہے اپنے یاراں نو آوازاں ماردا ہے اپنے دوستاں نو آوازاں ماردا ہے اپنے چھجن بیلیاں نو آندا ہے آندا کی ہے ہا مقرؤ کتابیا اوے آؤ میرا نامہ اعمال پڑھو. کیوں؟ انی ظننت انی ملاقن حسابیا. میں گمان کرنا سا مینوں نامہ اعمال سجے ہاتھ چ دتا جانا ہے. اللہ اللہ اوے اوتھے عملاں نہ سودے تلنے نے عمل چنگے ہوئے تے پھر یاد رکھی نامہ اعمال سجے ہاتھ ملے گا. تے جے عمل نہ چنگے ہوئے پھر ورقہ پاڑ دے کہ سجے ہاتھ نامہ اعمال مل جائے. اے نہیں ہونا. نیکیاں کرے گا نیکیاں دے بیج بوجھ کے بو کے جائے گا. اے نہیں ہوتا کہ ایک بندہ زمین دے وچ گندم بوئے تے کٹن دی واری آئے تے جہوں کٹ لے. بولو اے ہونا ہے؟ اپنے نامہ اعمال دی کھیتی چ جیڑا بی بو کے جائے گا نا او دا ہی اجر قیامت نو لبنا ہے. ایک دن مر جانا موت نے چھڈنا نہیں یارا کسے لئی مرے تے تا جانا. وہ بول دے نہیں مرنا تے ہے ہی ہے کتے رب دے راہ چ مر جا کتے شہادت دی موت لے کے مر جا. ایتھے پاکستان دے کوٹ کمانڈراں دے گھراں نوں جلاندیاں مرن دیاں ظالماں فوج تے خاص جڑے حساس ادارے نے انہاں تے حملے کرنا ہے. جڑا مر گیا ایک کتی ہے پتہ نہیں کتھوں دی بی بی سی وہ آکھے جڑا عمران خان لڑدا مر جائے گا انہوں مقام وہ ملے گا جویں نبی دے صحابہ نبی نہ لڑدے مرے. وہ ہے کوئی گل کوئی اس ملک دے اندر کوئی انصاف رہ گیا؟ اللہ اللہ ایک دن مر جانا موت نے چھڈنا نہیں یارا کسے لئی مرے تے تاں جانا. پیڑ اپنی نو پیڑ سمجھنا ہے پیڑ دجے دی جرے تے تاں جانا. تیرے کلے دے ترندا تیرے کلے دا ترنا بہادری نہیں کسے ڈوب دے نو لے کے ترے تے تاں جانا. چنگے نال تا کردہ ہر کوئی چنگا یارو چنگا برے نال کرے تے تاں جانا. تے گل بڑی کمال دی ہے. مولانا کہندے نے کیڑی شیخی تے کریں ود ود گلاں کیڑی شیخی تے کریں ود ود گلاں ہونا مٹی نال مٹی اوقات تیری مٹھا بول زبان تو بلا ہووی شاید پھر نہ ہووے ملاقات تیری. کدی ود ود کدی وڈ وڈیرا تے کدی خان بننا اپنے نہ گلاں نال نہیں ہونی نجات تیری. اوتھے عملاں دے سودے نے یاد رکھ لئی یارا کسے نہیں پوچھنی ذات تیری. پوچھنی ہے بول دے نہیں. موت کسے دا نہیں بچپن ویکھ دیئے نہ جوانی ویکھے نہ عمر ڈلی ویکھے. اللہ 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 موت کسے دا نہیں بچپن ویکھ دیئے نہ جوانی ویکھے نہ عمر ڈلی ویکھے. توڑ توڑ کے خاک رلائی جاندی نہ گل ویکھے نہ کلی ویکھے. موت اگے نہیں کسے دا زور چلدا بڑے بڑے شاہ زور جلی ویکھے. موت کتب نہ ولی نہ ابدال ویکھ دیئے نہ اے نبی ویکھے نہ اے ولی ویکھے. بولو ویندی ہے کوئی؟ اس واسطے میرے بھائیو یہ زندگی محدود ہے یہ دا کوئی پتہ نہیں گھر بھی اپڑنا کہ نہیں گھر بھی جانا کہ نہیں ستیاں اٹھنا کہ نہیں. یہ سجے ہاتھ نامہ اعمال ہے آندا آؤ میرے نامہ اعمال نو پڑھو میں گمان کرنا سا ادھروں آواز آئے گی ہاں فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ فِي جَنَّةٍ عَالِيَةٍ
قطوفها دانیہ، جا سجے ہاتھ والے میری جنت چ داخل ہو جاؤ، تے نال آواز آنی ہے کلو واشربو ہنیئا، جتھوں دل کردا جے کھاؤ جنت چو، جتھوں دل کردا جے پیو۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے کئی ایشا ایسے بھی ہون گے جنہاں نو کھبے اچ نامہ اعمال دتے جان گے۔ وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ وَلَمْ أَدْرِ مَا حِسَابِيَهْ يَا لَيْتَهَا كَانَتِ الْقَاضِيَةَ مَا أَغْنَىٰ عَنِّي مَالِيَهْ هَلَكَ عَنِّي سُلْطَانِيَهْ خُذُوهُ فَغُلُّوهُ ثُمَّ الْجَحِيمَ صَلُّوهُ ثُمَّ فِي سِلْسِلَةٍ ذَرْعُهَا سَبْعُونَ ذِرَاعًا فَاسْلُكُوهُ۔ فرمایا کھبے اچ نامہ اعمال مل گیا ہے تے ہن کلپدا ہے ہائے افسوس، آج قاضی نے فیصلے کیویں دے کر دیتے نے، آج تے میرا مال بھی کم نہیں آیا، آج میری سلطنت بھی کم نہیں آئی، آج میری چدراہٹ بھی کم نہیں آئی، آج میری صدارت تے وزارت بھی کم نہیں آئی، آج دنیا دی چہل پہل بھی کم نہیں آئی، دنیا دیاں فیکٹریاں بھی کم نہیں آئیاں، دنیا دا مال بھی کم نہیں آیا۔ اللہ اللہ آج کیویں دا فیصلہ ہو گیا ہے، یہ دنوں چنگا سی مینوں نامہ اعمال نہ ہی ملدا، ادھروں آواز آئے گی اس ظالم نو 70 ہاتھ لمے زنجیر پہنا کے میری جہنم دا بالر بنا دیو۔ اللہ اللہ حق اللہ، اللہم لا تجعلنا منہم، اللہ سانو انہاں تو بچا کے رکھے، اچھی کہہ دیو۔ تے ایشا دوسری جگہ، پہلی جگہ انتل کتاب نامہ اعمال جدو ملن دا ٹائم ہوتا تے دوجی جگہ اندل میزان جدو ترازو لگنا ہے نا، ایشا ادو بھی میں محمد تھانو یاد نہیں کرا، کوئی کسے نو یاد نہیں کرے گا۔ ایتھے دے لوگ آندے نے نا پیر دے ٹھوٹے دا جھوٹا پانی پی لو تے قیامت نو ڈائریکٹ ہی بخشے جاؤ، تے کئی پیر ایڈے الو دے چرخے نے مریداں نو آندے نے نماز دی لوڑ ہی کونی تھانو، تو ہی سانو راضی رکھو، بس پھر اللہ ہی اللہ۔ ایویں دے بھی ہے اللہ اللہ۔ میرے بھائی آئیے ذرا غور کیجئے، میں جڑی گل تساں احباب دے سامنے کرنا چاہنا، جے آمینہ دے لال نے اوتھے کم نہیں ہونا، انہاں تیناں مواقع تھے، پھر کوئی پیر بھی کم۔ آقا فرماندے نے عائشہ میں بھی تھانو بھول جاواں گا۔ دوجی جگہ اندل میزان، و میزان کڈا کو ہے، اے جڈا کو ساڈی مسجد ہے یا مرکز، او میزان دا ایک پلڑا ایڈا وڈا ہے، آقا فرماندے نے 7 زمیناں تے 7 آسمان اس ایک پلڑے چ رکھ دیتے جان کے، جگہ پھر بھی باقی ہوئے گی۔ تے انہوں چکن واسطے کون ہوئے گا؟ جبریل نے چکنا جی ترازو، تے جنوں 14 طبق نہیں نہ بھر سکدے، تے جدوں تو کدے بیٹھا بیٹھا آنا نا الحمدللہ الحمدللہ، اللہ نے تیرے اس کلمے نا اس ترازو نو میں نیکیاں نا لبالب پر دینا۔ جنوں 14 طبق نہیں نہ بھر سکدے، 14 طبق، 7 زمینہ 7 آسمان جو دے ماں بہن، انہوں تیری ایک الحمدللہ پر دیندی۔ نبی پاک نے فرمایا نا التسبیح نصف المیزان والحمدللہ تملا المیزان۔ جدو بندہ سبحان اللہ آندہ نیکیاں دا پلڑا نیکیاں دا ادھا ہو جاندہ ہے، جدو الحمدللہ کہندہ ہے پھر نیکیاں دا پلڑا نیکیاں دا لبالب پر جاندہ ہے۔ اس ترازو دے کول نا ایک کرسی بھی ڈٹھی ہونی، اس کرسی دے براجمان تھوڑے میرے پیر و مرشد ہون صلی اللہ علیہ وسلم۔ جبریل کول کھڑے نے تے ترازو دے نال کرسی ڈٹھی ہے، تے آمینہ دے لال تے براجمان نے، امتی نماز لے کے آئے گا،
ہائے اس نماز دی تصدیق آقا کرنگے پہ دی نماز میری سنت دے مطابق ہے، پھر جبریل اس نماز نو پھڑ کے ترازو چ رکھے گا۔ تے جے حنفی نماز پڑھدا مر گیا پھر وہ دی تصدیق آقا تے نہیں کرنی، بول دے نہیں۔ حنفی حج، حنفی عمرہ، حنفی روزہ، حنفی نماز، انا للہ و انا الیہ راجعون۔ اور ظالمہ کلمہ نبی دا پڑھنا، نماز حنفی پڑھنا۔ نبی دے ایک صحابی دے سامنے نہ ایک بندے نے نماز پڑھی حنفی، کالی کالی، فرمان لگے واپس جا دے نماز دوبارہ پڑھ، پھر پڑھی ہو گئی، پھر پڑھی ہو گئی۔ آندھے نے نماز کدوں نو پڑھنے؟ آندھا 40 سال ہو گئے۔ پیغمبر دے صحابی آندھے نے 40 سالہ ہی تو ایک نماز بھی نہیں پڑھی۔ میرے بھائیو سلو کما رأیتمونی اصلی، اس کتاب تے اتارن والے دی قسم میں ممبر تے کھڑا جیڑی نماز اہل حدیث زمین دی پشتے پڑھدا ہے، یہ نماز 10 مرتبہ جبریل نے آسمان تو آ کے آمینہ دے لال نو پڑھائی ہے۔ جبریل نو سکھان والا رب ہے، مصطفیٰ نو سکھان والا جبریل ہے، اگو 1,44,000 صحابیہ نو نماز سکھان والے آمینہ دے لال۔ من مرضی دیاں نمازاں نہیں قبول ہونیاں، جی میں دل کرے ہوئے پڑھ لو، یہ نہیں ہونا۔ آمینہ دے لال فرماندے نے تصدیق میری ہوئے گی، ہر نیکی تے مور میری لگے گی، پھر وہ نماز ترازو چاہے گی۔ یہ دوسرا موقع ہے۔ تیسری جگہ اند الصراط، وہ پل صراط جیڑا تلوار دی دار نالو بریک ہے تے داڑھی دے وال نالو بریک ہے، وہ پل صراط ایسا ہے سب تو پہلے انہوں عبور کرنا ہے تے آمینہ دے لال محمد نے کرنا ہے صلی اللہ علیہ وسلم۔ آقا علیہ السلام نا پل صراط پار کر کے پرلے پاسے کھلو جان گے تے پل صراط بجا کتے ہونا ہے جہنم دے اتے، تھلے جہنم ہے۔ اللہ اکبر اللہ۔ تے کئی بندے نا پل صراط تو آنکھ چمکن دی طرح پار ہو جان گے، کئی بندے کوڑیاں ونو دوڑ کے پار ہو جان گے، کئی بندے اٹھ دے ڈگ دے اس پل تو پار ہون گے، تے کئی بندے پل تے چڑھن گے، تھلیوں جہنم آواز دے گی مومنا چھیتی ننگ جا، تیرے نور نے اج میری آگ نو ٹھنڈیاں کر دیتا ہے۔ تے آقا پرلے پاسے کھڑے نے، میرے تیرے پیر و مرشد کی آندے نے رب سلم رب سلم، اللہ میری امت نو سلامتی نہ پر صراط تو پار نگا دے۔ آقا فرما دے نا اس پل صراط تے کنڈیاں لگیاں ہون گیاں جڑیاں لوکاں نو کھچ کھچ کے جہنم تے سٹن گی۔ او دیتے 7 ناکے ہونے نے، 7 ناکے، کہے ناکے تے نماز چیک ہوئے گی، کسے ناکے تے زکاة چیک ہوئے گی، کسے ناکے تے حقوق العباد چیک ہون گے، کسے ناکے تے چیک ہونا ہے کہ ماں باپ نہ سلوک کی ویندہ کردہ رہے ہیں۔ یہ بھی حدیث موجود ہے میرے بھائیو۔ وہ پل صراط بڑی اوکھی منزل ہے، بڑی اوکھی جگہ ہے، جیڑا اتھوں پار ہو گیا ڈائریکٹ جنت چ داخل ہو جائے گا۔ آمینہ دے لال فرماندے نے میدان محشر بپا ہوئے گا جدوں اللہ دے دربار انسان نو پیش کیتا جائے گا۔ 5 سوال ہون گے۔ پہلا سوال اللہ دی عدالت چونا ہے، بندہ اپنے قدمہ نو ہلا نہیں سکے گا۔ ان عمرہی فی ما فنا، 10 60 سالہ 70 سالہ 90 سالہ زندگی کتھے گزار کے آئے ہیں؟ میری بغاوت گزاریا تے میری عبادت گزاریا۔ تے دوجا سوال نوجوانوں اور گلیاں دے موڑاں تے کھلو کے جوانیاں تباہ کرنے والوں، میں خانیاں چ جا کے شراباں پینے والوں اور بدکاریاں تے زناکاریاں چ جوانیاں گزارن والے جوانا، ان شباب ہی فیہ ما ابلا، تینو میں جوانی دے قیمتی جوہر دیتے، 10 کتھے
گزار کے آیا. جدو عمر دا سوال ہو گیا پھر جوانی دا سوال کرن دی کی لوڑ ہے؟ بولی جدو عمر کے بارے چ پوچھا گیا تو پھر جوانی دا سوال کیا؟ اور جوانی چ بندہ اللہ دی عبادت تے اتر آئے تاوی انتہا کر دیندا، بغاوت تے اتر آئے تاوی انتہا کر دیندا. پر جڑا جوانی چ توبہ کردا ہے نا، قیامت دے دن اللہ نے اس جوان نو اپنے عرش دا سایہ دینا ہے، اپنے عرش دا سایہ اس جوان نو دین. سبحان اللہ سبحان. تے عبادت جوانی دی ہے، عمرہ جوانی دا ہے، حج جوانی دا ہے. جیڑا مزہ جوانی چاہتا عبادت دا، خدا دی قسمیں بڑھے وارے نہیں جی ہوتا. بڑھے وارے تے بندہ پھر آندا ہی ہے نا، ڈگدا ٹیندا مسیتے تے ہونا ہی سی، ہور کدے چوگا بابا رہ گیا. اللہ. تیسری گل امالہ این اکتسبا. اللہ نے سامنے انسان نو کھلا رہا ہے. اللہ نے 10 مال کتوں کمایا سی؟ سودی کاروبار کر کے کمایا سی، رنڈی دے بازار چ کمایا سی، لوکاں دے پراپرٹیاں جائیداداں تے قبضے کر کے کمایا سی، یتیماں دے مال کھا کے کمایا سی، لوکاں دے حق مار کے کمایا سی. 10 مینوں حساب دے. اے دنیا دی عدالت نہیں جتھوں بندہ چھٹ جائے. 60 ارب دا کیس ہوئے کرپشن دا، تو پھر چیف جسٹس جج ہوئے تو آ کے جاؤ جی ضمانت. اندے جڑے اگلے پرچے نے انہاں جو بھی نہیں پڑھنا، جڑے پچھلے نے انہاں جو بھی نہیں پڑھنا، جڑے اگے ہونے نے انہاں جو بھی نہیں پڑھنا. انصاف ہے نا. لیکن اے جڑا چیف جسٹس ہے نا، جی عدالت لگنی ہے قیامت نو میدان محشر چ، ایتھے کسے دا مال کم نہیں آنا، کسے دی سفارش کم نہیں آنی، کسے دی رشتہ داری کم نہیں آنی. رب نے تیرے میرے کو احتساب لینا ہے 10 مال کتوں کمایا سی. ہن اگے سنو، چوتھا سوال ہونا ہے وَأَنْفَقَهُ، تے مال خرچ کتے کردا رہے ہیں. یہ بھی تو بڑے جگرے دی گل ہے. مال رب دے تے پھر اللہ دے راج خرچ کرن دی بھی توفیق دے، یہ بھی بڑا بڑا جگرا. ورنہ مال بڑیا لوکاں دے کول ہے. بخیل اینے نے وہ اپنے بچیاں نو بھی خرچہ دینا موت سمجھ. انہاں دا ذہن ہے جدو ہم مرنا ہے نا تے ساڈے کفن نو جیب لا کے ساڈی جیب چ مال سارا پی جانا، قبر چ کام آئے گا، انہاں نو کیوں دے کے جاؤ؟ ایتھے مولوی ایویں آندے رہندے نے پیسے دیو چندہ دیو، یہ تے 24 گھنٹے منگدے نے. رب نے پوچھنا مال رنڈی تے بازار چ خرچ کیتا ہی، یا سین میں بنوا کے خرچ کیتا ہی، یا ٹھیٹھراں چ خرچ کیتا ہی، یا کنجریاں تے خرچ کیتا ہی، یا خسریاں تے خرچ کیتا ہی، یا تو اللہ دے گھر دے اندر خرچ کیتا ہے، مدارس بنان چ خرچ کیتا ہے، یتیماں تے بیوہ عورتاں دے اوتے خرچ کردا رہے ہیں، لوکاں دیاں غریب لڑکیاں دی شادی کا 10 مال کتھے خرچ کردا رہے ہیں؟ یہ اللہ نے پوچھ رہے. تے 5واں سوال جڑا وہ سب تو اللہ نے پوچھنا جس گناہ دا تینوں علم سی وہ گناہ کیوں کردا رہے؟ ہن کنوں پتہ ہے کہ نماز نہ پڑھنا گناہ ہے کہ نہیں؟ دسو. لیکن وہ دے باوجود نہیں پڑھتے. کنوں پتہ ہے زکات نہیں دیاں گے قیامت نو اللہ نے مجرم بنا کے پیش کرنا. لنڈے سپ نے ڈنگ مارنا ہے تھوڑے مال نو سپ بنا دیتا جائے. کنوں پتہ ہے سودی کاروبار نہیں کرنا چاہیے. کنوں پتہ ہے ماں باپ دی نافرمانی نہیں کرنی چاہیے دی، لیکن وہ دے باوجود پہ کرنے. یعنی جان کے بھی گناہاں نو پہچان کے بھی پھر بھی گناہ کری جانے. تے رب نے پوچھنا 10 انساناں جس گناہ دا تینوں علم سی وہ گناہ کیوں کردا ہے؟ تے رب بخشن تے آئے تے خدا دی قسم کھا کے کہنا زندگی دے بدکاراں نو رحمت دے چھٹے جی گاں تے کھڑے. آقا فرماندے نے نا ایک بندہ پیش ہونا ہے اللہ دی عدالت، او دے 99 دفتر ہون برائیاں گناہاں، جتھوں تک او دی نگاہ جائے گی اتھوں تک او دے لمبے دفتر ہون، جتھوں تک. تے اللہ کہن گے میرے فرشتیو اے دے دفتر پھولو دے صحیح. بندہ آکھے گا اللہ رحم دے، کھدو پھولیں گا دے لیرہ ہی نکلنی ہے، جدو ہے ہی گناہ نے پھر پھولنا کیا.
اللہ کہندے نے پھولو، پھول دیاں وچوں ایک نکی جی چٹ نکل آئے گی جدے اتے لکھے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ. اس چٹ دے اتے لکھے اللہ پاک دے فرشتے کہندے نے اللہ جی اے ایک چٹ نکل آئی ہے، فرمایا اس چٹ نو ایک پلڑے چ رکھ دیو، ایک پلڑے چ 99 برائیاں دے دفتر رکھ دیو، وزن کیتا جائے گا 99 برائیاں دے دفتران دا وزن ہلکا ہوئے گا، چٹ دا وزن زیادہ ہوئے گا. لیکن ایک کون ہے جن نے کلمہ پڑھن تو بعد اللہ دی ذات نہ شرک نہیں کیتا؟ بول دے رہے کئی بندے شرک کر دے نا، کلمہ بھی پڑھی جاندے نے، قبراں بھی پوجی جاندے نے، کلمہ بھی پڑھی جاندے نے، قبراں دا طواف بھی کری جاندے، کلمہ بھی پڑھی جاندے نے، قبراں تے چولاں دیاں دیگاں بھی دئی جاندے. اب ویکھو نا علی حجویری دے دربار تے حساب لاؤ جمعرات نو کنیاں دیگاں جانیاں. اللہ میری توبہ، اللہ تیرا لاکھ واری شکر ہے تو سانو شرک کو بچا کے رکھے. اوے ذاتی گناہگار رہی ہے وہاں ہو جاندے نے کمیاں، لیکن قیامت نو اللہ نو اے ضرور کہاں گے اللہ گناہ بڑے نے پر تیری ذات نہ کسی نو شریک نہیں ٹھہرایا، تیرے نبی دی سنت کسے دی بدعت دی ملاوٹ نہیں کی تھی. قیامت دا دن ہوئے گا، ایک بندہ آئے گا اے دی 99 گناہ ہونگے، ایک نیکی ہوئے گی. ہائے ہائے ایک بندہ آیا ہے وہ دے 50 گناہ تے 50 نیکیاں نے. اللہ پاک فرماندے نے ایک نیکی لے آیا میں تینوں جنت دے دیاں گا. یہ بندہ اپنے باپ کو جاندا ہے، باپ آندا ہے پترا تیرے کو ہے تے تو مینوں دے چھڑ. ماں کو جاندا ہے، ماں بھی انکار کر دے گی. بیوی کو جاندا ہے، بیوی بھی انکار کر دے گی. بچیاں کو جاندا ہے، بچے بھی انکار کر دیں گے. یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ. سارے رشتہ دار انکار کر دیں گے. جنہ واسطے دنیا چ حلال حرام دی تمیز نہیں سی کردا، جنہ دے سائیں سال ہے کہ مردہ سی، جنہ واسطے چنگے تو چنگے مکان بناندا سی، آج بچے بھی کم نہیں آئے، بیوی بھی کم نہیں آئی، رشتہ دار بھی کم نہیں آئے. یہ بندہ پریشان ہے، اسی جگہ تے آ جاندا ہے جدے 99 گناہ تے ایک نیکی ہے. یہ آندا یار تو پریشان کیوں ہے؟ آندا ایک نیکی دیاں لوڑاں پہ گئیاں، کسے رشتہ دار بھی ایک نیکی نہیں دیتی. اللہ اللہ آج میں ایک نیکی دی وجہ تو جہنم سے چلے جانا ہے. یہ آندہ دس تیرا ایک نیکی نہ کم بن جائے گا، جی بن جائے گا. یہ جدے 99 گناہ ایک نیکی ہے، آندہ میرا تے ایک نیکی نہ بننا کچھ نہیں، جا میرے والی ایک نیکی تو للہ. یہ اپنی زندگی دی پونجی اینو دے دیندہ ہے. یہ بندہ چھالا ماردا جنت چ داخل ہو جاندہ ہے. اینو اے دیتے رحم آ گیا، یہ نیک نیکی دے کے نو جہنم تو بچایا. ادھر رب نو رحم آ گیا، اللہ دے نے تو میرے بندے نو ایک نیکی دے کے جہنم تو بچایا. منو تیرے تے رحم آ گیا، میں تیرے 99 گناہاں نو نیکیاں چ بدل کے تیرے نام بھی جنت الاٹ کر دیتی ہے. یہ ہے رب العالمین. قیامت نو ہن کئیاں ہونا ہے. یہ آندا میں پیر دا لڑ پھڑ کے جانا ہے جنت. میں کہا پتر لڑ ہوئے گا تے پھڑے گا، ہوتے سارے ننگیا ہونا لڑ کی دا پھڑنا ہے. بول دے نہیں حفاتن عراتن غرلن. دوڑے دوڑے لوگ آؤں گے نبی عیسیٰ دے کول، نبی آدم دے کول، نبی ابراہیم دے کول. آخری بات سن لو، ماری ماری دنیا آئے گی لیکن کوئی نبی بھی ہوتے کم آئے گا. وہ بولو تے صحیح. میں کیا تو پیران دی گل کرنا ہے ہوتے نبیاں کم نہیں ہونا. اللہ اللہ ہوتے کم ہونا ہے تے آمینہ دے لال نے ہونا. وہ بابیو تھوڑے پیر نے ہونا. رب نے کرم دی چھان کرنی ہے، کرنی ہے کہ نہیں؟ رب نے کرم دی چھان کرنی ہے، سونے نے جدوں ہاں کرنی ہے. آقا فرماندے نے سارے والوں جواب ہونا ہے. تے حضرت عیسیٰ کہن گے جاؤ محمد دے کول صلی اللہ علیہ وسلم. آقا فرماندے نے میری امت میرے کو آئے گی، میں اللہ دے عرش دے پائے نہ سجدے چ ڈگ پاں.
7 دن تے 8 راتاں سجدے چ پیا رہاں تے اللہ کہن گے ارفع راسک، اے میرے محبوب اپنا سر چکو تے صحیح، اشفا تو شفا، سونیا سفارش کری جا اج میں منی جاواں۔ رب نے کرم دی چھاں کرنی ہے، سونے نے جدوں ہاں کرنی ہے، سجدے چوں سر چک لے سونا، اساں کوئی تینوں نہ کرنی ہے۔ سجدے چو سر چک لے ارفع راسک، سجدے چو سر چک لے سونا، اساں کدوں تینوں نہ کرنی ہے۔ رب نے کرم دی چھاں کرنی ہے، سونے نے جدوں ہاں کرنی ہے۔ آقا کی فرمان دے بخش دے امت ساری میری، اللہ بخش دے امت ساری میری، اگلی گل میں تاں کرنی ہے۔ سبحان اللہ، بخش دے امت ساری میری، اگلی گل میں تاں کرنی ہے۔ گل بڑی کمال، رب نے کرم دی چھاں کرنی ہے، سونے نے جدوں ہاں کرنی ہے۔ کھل گئے جنت دے دروازے، کھل گئے جنت دے دروازے، سونے نبی نے ساڈی باں پھڑنی ہے۔ نبی علیہ السلام نے فرمایا نا، جڑا بندہ صبح تین دفعہ پڑھدا رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا، آقا فرماندے نے 3 دفعہ صبح 3 دفعہ شام نو پڑھدا ہے، میں اس بندے نو قیامت نو بازو تو پھڑ کے جنت چ داخل کر دے گا۔ کھل گئے جنت دے دروازے، سونے نبی نے باں پھڑنی ہے۔ گل بڑی کمال، جس نے تابعداری کیتی تیری محبوبہ، جن نے تابعداری کیتی تیری، جنت میں او دے نہ کرنی ہے۔ اللہ اکبر، فتبعونی، بولو بولو، یحببکم اللہ۔ تے ایک اور بولیا انہیں کمال دی گل آندا ہے، دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا۔ دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا۔ ساڈے ورگے گناہگاراں نو سونے مولا نے گھٹ کے سینے لا لینا۔ اور ساڈے ورگے گناہگاراں نو سونے مولا نے گھٹ کے سینے لا لینا۔ جدوں کل نبیاں نے نہ کرنی، کلے رب دے سجن ہاں کرنی۔ اس دن سب نبیاں نے میرے آقا نو سردار بنا لینا۔ دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا۔ چک چک اڈیاں، چک چک کے اڈیاں لوکی ویکھن گے، اے شانہ والا کون آیا۔ سونے حمد دے چنڈے نو بسم اللہ پڑھ کے اٹھا لینا۔ تے گل بڑی کمال ہے، بے شک جنت ہے بہو سونی، جنت بڑی خوبصورت، بے شک جنت ہے بہو سونی، پر اس دن اس تے عروج ہو سی، جس دن میرے آقا نے سنے 11 ڈیرا لا لین۔ اللہ تعالیٰ عمل دی توفیق دے، وآخر دعوانا ان الحمد۔